اڈ دا کو بھونکن والا بھونکدا رہے، کدی کوئی ابو بکر صدیق دے بارے گل کر دے، اللہ دی قسم حضرت ابو بکر دے بارے گل کرن والا انجی جویں آسمان وال چن وال منہ کر کے تھکے، چن نو کوئی نقصان نہیں ہو سکدا، وہ تھک واپس دے چہرے تے آئے گا۔ صدیق اکبر دے بارے گل کرن والا اللہ دی قسم او آپ دنیا دا ناکام ترین تے بے ایمان ترین انسان ہو سکدے، ایماندار نہیں ہو سکدا۔ ابو بکروں نے جنہ دے جنت دے اندر کوٹھیاں تے محل بن گئے نے۔ ہن میں بلا تخیر آج دے ساڈی مجلس دے آج دی ساڈی محفل دے آخری معزز مہمان خطیب پاکستان اور ساڈے مسلک دی جند جان حضرت مولانا قاری احمد حسن ساجی صاحب۔ اے پتر جے کھلو جا تقریر ہو لیندے قاری صاحب نہ کر پتر ادھر ایک پاسے دھیان رہن۔ اچھا جی ہٹا دیے پرے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الخلق وخاتم النبیین وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر، ذلك هو الفوز العظيم۔ أو كما قال الله تعالى في مقام آخر، كلا وعد الله الحسنى والله بما تعملون خبير۔ سونے دی صفت و ثنا
دے پیاں سونے دی صفت و ثنا کر دے پیاں سونے دی صفت و ثنا کر دے پیاں سنت خدا دی ادا کر دے پیاں سونے دی صفت و ثنا کر دے پیاں فرض محبت ادا کر دے پیاں پڑھ پڑھ درود اپنے آقا تے یاروں پڑھ پڑھ درود اپنے آقا تے یاروں پڑھ پڑھ درود اپنے آقا تے یاروں اپنے دکھاں دی دوا کر دے پیاں پڑھ پڑھ درود اپنے آقا تے یاروں اپنے دکھاں دی دوا کر دے پیاں فرض محبت ادا کر دے پیاں سونے دی صفت و ثنا کر دے پیاں حسین آکھیا سی نیزے تے چڑھ کے خبیب آکھیا سی شولی تے چڑھ کے بلال آکھیا سی آگے ہوتے سڑ کے کیتے جو وعدے وفا کر دے پیاں کیتے جو وعدے وفا کر دے پیاں فرض محبت ادا کر دے پیاں سونے دی صفت و ثنا کر دے پیاں مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار شامعین و شامعات ماشاءاللہ بڑی دیر تو تساں باپ اللہ دے کار مسجد دے اندر قرآن پاک دی تلاوت حمد و نعت خطابات سماعت فرما رہے ہو میری دعا ہے محترم مولانا قاری دلاور حبیب صاحب اور انہاں دی پوری ٹیم نمازی جماعتی احباب سب دی محنت اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے جن احباب نے اپنے رزق حلال وچوں اس خوبصورت محفل دے اندر اپنا پیسہ خرچ کیتا اللہ رب العالمین انہاں دے رزق مال جان دے اندر عزت شرف دے اندر اضافہ فرمائے تساں احباب اپنا وقت نکال کر کے تشریف لے کے آئے اللہ سب دیاں زندگیاں دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے قرآن پاک دے دو مقامات کو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی لمبا چوڑا خطاب نہیں انشاءاللہ مختصر باتاں ہون گیاں انہاں دونوں آیات دے اندر اللہ رب العالمین نے ایک وعدے دا ذکر کیتا ہے اور وعدہ کائنات دے رب نے نبی پاک علیہ السلام دے صحابہ نال کیتا ہے اللہ رب العالمین دی نظر دے اندر اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی نظر دے اندر وعدے دی بڑی اہمیت ہے قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے فرمایا اوفو بالعہد ان العہد کان مسئولا اپنے کیتے ہوئے وعدے پورے کرو کیونکہ جڑا بندہ وعدہ کروا لے قیامت والے دن او دے کوڑوں او دے وعدے دے بارے سوال ہوئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا منافق بندے دیاں تین نشانیاں کنیاں تین آپ نے فرمایا آیت المنافق ثلاث منافق بندے دیاں تین نشانیاں نے اذا حدث کذب و اذا وعد اخلف نبی پاک فرماتے نے منافق بندہ جدوں گل کردا ہے تے جھوٹ بولدا ہے جدوں وعدہ کردا ہے تے وعدے دی مخالفت کردا ہے تے تیسرے نمبر تے جدوں اے تے کوئی امانت رکھی جاندی ہے تے امانت دے اندر خیانت کردا ہے مطلب رب رسول دی نظر دے اندر وعدہ توڑن والا بندہ کو اچھا نہیں
اللہ رب العالمین دی نظر دے اندر وعدہ توڑن والا بندہ اچھا نہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نظر دے اندر وعدہ توڑن والا بندہ اچھا نہیں۔ تے رب تعالی بھلا اپنا وعدہ توڑ سکدا؟ او وعدہ جڑا اللہ رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر کیتا ہے اور نبی پاک دے صحابہ نال کیتا ہے، اے 1450 سال بعد اٹھ کے کئی لوگ، کوئی حضرت صدیق اکبر دے بارے گل کردا ہے، کوئی حضرت فاروق اعظم دے بارے گل کردا ہے، کوئی حضرت عثمان دے بارے گل کردا ہے، کوئی حضرت علی دے بارے گل کردا ہے، کوئی اماں عائشہ دے بارے گل کردا ہے، کوئی امیر معاویہ دے بارے گل کردا ہے۔ حضرات اللہ دی قسم مومن ایماندار بندے دا یہ عقیدہ ہے کہ نبی پاک علیہ السلام دے تمام صحابہ سچے نے اور پکے مومن نے۔ کیوں بھی تہاڈا بھی ایمان ہے، تہاڈا بھی ساریاں دا ایمان ہے، جنہاں دا ایمان ہے ہاتھ بخاؤ خا ماشاءاللہ، اللہ سلامت رکھے۔ اور اللہ تعالیٰ نے صحابہ نال کی وعدے کیتے نے، میں انشاءاللہ 3 مقام اللہ دے قرآن دے پڑھنے نے، تے 3 ہی تانوں واقعہ سنا کے پھر اجازت لے لینی۔ ساری دی بیس بند کر دیو، بالکل ختم کر دیو بیس، تھوڑا جا ماسٹر کھول کے ہلکی جی کو ایکو چلاؤ، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماندے نے ساڈا وعدہ ہے مومنات نال تے مومناں نال، یعنی نبی پاک نے السلام دے صحابہ تے صحابیات دا ذکر ہو رہی ہے۔ اللہ جی کی وعدہ کیتا نبی پاک دے صحابہ نال، اللہ فرماندے نے اسی نواستے جنتاں تیار کیتیاں نے جس دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے، اسی جنتاں دے اندر انہاں نوں مخالہ عطا کران گے تے انہاں دی مرضی دے عطا کران گے۔ اور سب تو بڑی بات ہے اللہ فرماندے نے صحابہ واسطے اللہ دی رضا، اور فرمایا اے کوئی لوگ نے جڑے کامیاب نے۔ اس پوری آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت نو ہی بیان کیتا، صحابہ نال کیتے ہوئے وعدیاں دا بھی تذکرہ فرمایا۔ کی وعدہ ہے؟ صحابہ دیاں جنتاں پکیاں نے کیونکہ صحابہ دی ایمان پکے نے۔ اس سلسلے دے اندر تواڈے سامنے کا حدیث پیش کراؤ، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تھکے واقعہ تسی پے ہو کیونکہ 4-5 گھنٹے ہو گئے تانوں بیٹھیاں نو، لیکن انہیں بھی نہیں تھکے کہ تسی نبی پاک دا نام سن کے درود پاک بھی نہ پڑھ سکو۔ اور میں اکثر کہندا ہوندا ہاں کہ اس بندے دے ایمان دا کوئی حال نہیں جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھے تے انہوں کہنا پے درود پاک پڑھ۔ کیا ساڈا ایمان اس قابل بھی نہیں ہو سکیا کہ اسی نبی پاک دا نام سن کے آپے درود پاک پڑھیے؟ ذرا محبت نال درود پاک دی چھال لائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دا نام سن کے تڑپ جایا کرو۔ اللہ تعالی نے سانو او پیغمبر عطا کیتا ہے، او نبی عطا کیتا ہے جدے ورگا اس کائنات دے اندر آئے ہی کوئی نہیں۔ اس واسطے میں محبت تے پیار نال کہندا پھرنا وا، او جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال۔ جے تہاڈا بھی عقیدہ میرے نال رلدا تے کہو سبحان اللہ۔ شادی کی کر دیو کیوں کٹ دیتی جی آواز کھولو۔ جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال، جیڑا جگ تو بے مثال او آمینہ دا لال۔ منظری حسین بھول گئے ہے بال یقین بھول گئے،
منظری گسین بھول گئے ہیں بال یقین بھول گئے بھولنا جنوں مخالے او آمنہ دلالے بھولنا جنوں مخالے او آمینہ دلال. ایک باری ذرا مل کے من المحبہ نال پڑھو جیڑا جگ تو بے مثالے او آمینہ دلال. تساں ساریاں بولنا تے میں کے چلے جیڑا جگ تو بے مثالے او کھبے پاسوں آواز نہیں آ رہی سجے پاسوں بھائی عامر انصاری صاحب بول رہے ہیں بھائی امین صاحب بول رہے ہیں تسی کیوں نہیں بول دے تسی بھی ذرا محبت اظہار کرو جیڑا جگ تو بے مثالے او آمنہ دلالے رتبہ جدا کمالے او آمنہ دلالے. فرشات میری امتی فلکات میری امت فرشات میری امتی فلکات میری امتی ہر دم جنوں خیالے او آمنہ دلالے ہر دم جنوں خیالے او آمنہ دل. تھوڑا موڈ بن گیا تقریر سنن دا تے انشاءاللہ میں تانوں کو 20-25 منٹ بیان سنا لینا ہے تے دل کردا تسی ہور ذرا بیدار ہو جو دو جملے سناواں. بن کے تاریکیوں میں ضیاء آ گئے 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 مصطفیٰ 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 آ گئے. اچھا تھکیا میں بھی بڑا میں خوشاب تو 50 کلومیٹر اگے جمعہ پڑھا کے جب تو آٹے کوڑ پہنچا تُسی تھکے پہ ہوں میرے نال بھی زیادہ ہے موڈ کو 10 منٹ سنن دا موڈ ہے نا پھر کہو سبحان اللہ. استاد جی شور بھی نہ کرو تے بار بار چھیڑو نہ ایک جگہ تے سیٹ کر دیو. بن کے تاریکیوں میں ضیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے. میں ہر زبان وچوں نبی پاک دی نعت خوانی سننا چاہنا. بن کے تاریکیوں میں ضیاء آ گئے مصطفیٰ مصطفیٰ مصطفیٰ. میں ویندا پیا کئی بھرا نہ بڑی محبت نال نبی پاک دی محبت نال ہلدے پے نے 2.5 من دا سارا جسم ہلدا پر چھٹانکی دی زبان نہیں ہلا رہے. بولو ذرا ہمت کرو. بن کے تاریکیوں میں ضیاء آ گئے مصطفیٰ. 3 باری پڑھنا ہے تے بڑے پیار نال پڑھنا ہے. بن کے تاریکیوں میں ضیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے. اور گود میں ان کو لے کر کگے ساتھیا گود میں ان کو لے کر کگے ساتھیا دیکھیے حسن کی انتہا آ گئے دیکھیے
حسن کی انتہا آ گئے مصطفیٰ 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 آ گئے سارے ادیان لوگوں ختم ہو گئے سارے ادیان لوگوں ختم ہو گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے اور رجب دا مہینہ میرے پیغمبر دی معراج دا مہینہ شب معراج ان کو دیکھا تو کہنے لگے انبیاء ان کو دیکھا تو کہنے لگے انبیاء مقتدی ہم سبھی مقتدا آ گئے ان کو دیکھا تو کہنے لگے انبیاء مقتدی ہم سبھی مقتدا آ گئے آخری باری گونج پا دے مصطفیٰ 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 آ گئے اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبتا فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم اللہ فرماندے نے ساڈا وعدہ ہے نبی پاک دے صحابہ تے صحابیات نال اشانا نو جنت عطا کرنی ہے جنت دے باغوں بہار عطا کرنی ہے جنت دے اندر ہمیشہ رہن گے حضرات آئیے اس سلسلے دے اندر سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ تو گل شروع کرنے ہوں میرے پیغمبر السلام دے صحابی بیان کر دینے ایک دن نبی پاک نے السلام صحابہ دے اندر بیٹھے نے نبی پاک نے فرمایا ایک بندہ اللہ دے جنت دے اندر داخل ہوئے گا اللہ میں نو تو انہوں ہی اپنی جنت دا مہمان بڑھا دے اللہ سانو سارے نو اپنی جنت دا حقدار بڑھا دے نبی پاک نے السلام دے صحابی فرما دے نے آپ علیہ السلام نے جنت دا تذکرہ فرمایا جنت دے اندر ایک بندے دا تذکرہ فرمایا نبی پاک فرما دے نے بندہ جنت دے اندر جائے گا جنت دے بالا خانیاں دنوں دے جنت دے گھراں دنوں آواز آن گیا مرحبا الینا مرحبا الینا وہ اللہ دے بندے آڈا اس گھر دے اندر داخل ہو جاؤ آڈا اس بالا خانے دے اندر داخل ہو جاؤ ہن اندازہ لگا اس بندے دی قسمت دے کیا کہنے جنوں جنت دے گھراں دے اندر آواز آن گیا آڈا اس جنت دے گھر دے اندر داخل ہو جاؤ وہ دے نصیبہ دے کیا کہنے میرے پیغمبر علیہ السلام نے اس ہستی دا ذکر کیتا آپ فرما دے ایک بندہ جنت وچ جائے گا جنت دے بالا خانیاں دے نو جنت دے گھراں دے نو آواز آن گیا مرحبا الینا اللہ دے بندیا آڈا اس بالا خانے دے اندر داخل ہو جا اس گھر دے اندر داخل ہو جا حضرت ابو بکر صدیق بیٹھے نے کہتے
کہندے نے محبوب جی وہ بندہ کڈا خوش نصیب ہوئے گا، کڈے مقدرہ والا ہوئے گا، کنیاں سعادتاں والا ہوئے گا جنہوں جنت دے گھراں دروں آواز آن گیاں آج ایسے گھر دے اندر تے بالا خانے دے اندر داخل ہو جا۔ میرے پیغمبر فرماتے نے ابو بکر میں دسو بندہ کون ہوئے گا، سوڑیوں دسو نہ کون ہوئے گا۔ میرے پیغمبر فرماتے نے ابو بکر اور کوئی نہیں ہوئے گا، او میرا ابو بکر تو ہوئے گا۔ فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار۔ میرے ابو بکروں نے جنہوں جنت دے گھراں دروں وعداں آن گیاں آج ابو بکر اس گھر دے اندر داخل ہو جا، اس بالا خانے دے اندر داخل ہو جا۔ اللہ دا وعدہ ہے صحابہ نال جنت دا، ابو بکر بھی جنتی، میرے پیغمبر دے 1,44,000 صحابہ سارے دے سارے جنتی۔ ایک تھی بس نہیں، نبی پاک نے صلاۃ و اسلام نے فرمایا میں شب معراج ویکھیا ایک بڑا خوبصورت مقال تے سونے دا مقال، مینوں اے مقال بڑا خوبصورت لگیا، میرا دل کیتا میں اس گھر دے اندر داخل ہوواں، میں داخل ہویا وا۔ اللہ کو اکبر، نبی پاک فرماندے نے مینوں دسیا گیا، میں پوچھیا مقال کیدا مقال، نبی پاک فرماندے نے مینوں دسیا گیا محبوب جی یہ تواڈے پیارے عمر دا محل ہے، اے تواڈے پیارے عمر دا محل ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ وہ عظیم لوگ نے، اللہ دی قسم دنیا تے چلدے پھردے نے، انہاں دیاں جنت دے اندر کوٹھیاں تعمیر ہو گئیاں نے، انہاں دے جنت دے اندر محل تعمیر ہو گئے نے، انہاں دے جنت دے اندر بنگلے تعمیر۔ اج تک کو پونکن والا پونکدا رہے، کدی کوئی ابو بکر صدیق دے بارے گل کر دے، اللہ دی قسم حضرت ابو بکر دے بارے گل کرن والا انجی جویں آسمان وال چن وال منہ کر کے تھکے، چن نو کوئی نقصان نہیں ہو سکدا، وہ تھک واپس دے چہرے تے آئے گا۔ صدیق اکبر دے بارے گل کرن والا اللہ دی قسم او آپ دنیا دا ناکام ترین تے بے ایمان ترین انسان ہو سکدے، ایماندار نہیں ہو سکدا۔ ابو بکروں نے جنہاں تے جنت دے اندر کوٹھیاں تے محل بن گئے نے، عمروں نے جنہاں تے جنت دے اندر کوٹھیاں تے محل بن گئے نے۔ نبی پاک فرماتے نے میں جنت دے اندر داخل ہویا، اس محل دے اندر داخل ہویا تے میں ویکھیا اس محل دے اندر بیٹھی ایک عورت وضو پئی کر دی ہے، جدوں میریاں نظراں اس عورت تے پیاں آپ فرماتے نے عمر مینوں تیری غیرت یاد آ گئی، میں واپس مڑ آیا کیونکہ میرا عمر بڑا غیرت مند ہے، عمر بڑا غیرت۔ میں نہ بڑا سوچتا رہنا اے کئی جڑے بے ایمان نے حضرت عمر تو بڑا جلدے نے، نام لے لیے نا حضرت عمر دا تے پریشان ہو جاندے نے۔ میں کیا کیوں پریشان ہوندے نے؟ مینوں جواب ملیا عمر غیرت مند تے غیرت تے بے غیرتی ایک جگہ تے کٹھی ہو سکتی نہیں ہو سکتی۔ عمر غیرت والا، عمر دا دشمن بے غیرت ہے۔ اللہ اکبر، عمر جرت والا، عمر دا دشمن بزدل ہے۔ اے عمر دے بارے گلاں کرن والیو، عمر پاک تے عظیم ہستی نے، اللہ دی قسم زمین تے مشورہ دیندے نے، آسماناں تو عرشاں والا رب قرآن پاک نازل کر چھڑ دے۔ اللہ اکبر، صحابہ دنیا تے چل دے پھر دینے، اللہ نے جنت وچ کوٹھیاں تعمیر کر دیتیاں، کلے نبی پاک دے صحابہ نہیں، میرے پیغمبر دی صحابیات نال بھی رب دا جنت دے محلاں دا وعدہ ہے۔ میرے پیغمبر نے فرمایا، آپ فرماتے نے میں ویکھیا جنت دے اندر ایک بڑا خوبصورت محل ہے، میں پوچھیا اے کدا محل ہے؟ مینوں دسیا گیا سنیو اے تہاڈی صحابیہ رمیسہ یا غمیسہ بنت ملحان جنہاں نو حضرت ام سلیم کیا جاندا ہے، حضرت انس دی والدہ محترمہ، اے میرے پیغمبر دی صحابیات زمین تے چل دیاں پھر دیاں نے، اللہ رب العالمین نے انہاں دے محل اپنیاں جنتاں دے اندر بنا چھڈے نے، کیونکہ رب دا وعدہ ہے۔ فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار۔ آئے رات ایک آیت دی روشنی دے اندر تین حدیثاں بیان کر دیتیاں، نبی پاک دے صحابہ نال
اللہ تعالیٰ دے جنت دے وعدے. آئیے دوسری آیا مبارکہ سماعت فرمانا. اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن. اللہ فرماتے ہیں اسی مومناں نال سودا کر لیے انہاں اپنیاں جاناں تے مال دے دیتا ساڈے رستے دے اندر اسی جنت انہاں دے نام الاٹ کر دیتا. اللہ فرماتے ہیں اے جڑی اساں نبی پاک دے یاراں نو جنت دینی ہے اس جنت دا وعدہ اسی انہاں نال تورات دے اندر وی کیتا ہے انجیل دے اندر وی کیتا ہے تے قرآن دے اندر وی کیتا ہے. اگے اللہ فرماتے ہیں ومن اوفا بعہدہ ومن اوفا بعہدہ ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. فرمایا رب نالو ود کے وعدے دا وفادار کون ہو سکتا ہے. ہن پتہ کی چلے آؤ اللہ تعالی نبی پاک دے صحابہ نال وعدہ کیتا ہے تسی اپنے مال تے جانا میرے رستے دے اندر قربان کر دینیاں نے تے اسی جنت تواڈے نام کر دینا ہے. سارے صحابہ نے اسلام دی خاطر دین دی خاطر رب دی محبت دے اندر سارا کچھ قربان کر دیتا. حضرات آئیے میں نبی پاک نے السلام دے کے صحابی دا تذکرہ کرنا چاہنا وا. اللہ کو اکبر چھوٹی عمر دے اندر باپ فوت ہو گیا ہے جناب باپ دنیا تو چلا گیا ہے. چچے دی کفالت دے اندر چاچے نے بڑے لاٹا نل پالے ہیں بڑے چاواں نل پالے ہیں روزانہ ون سونیاں پوشاکاں تے نویں جوڑے تے ون سونے کھانے جوانی دے اندر قدم رکھے ہیں. میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے. چاچا کہندے اے عبدالعزیز گل سن یا میرے گھروں نکل جا یا محمد دا دین چھڑ دے یا میرا گھر چھڑنا پینا یا محمد پاک دا دین چھڑنا پینا صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے السلام دے صحابی کہتے ہیں چاچا جی میں سارا جان چھڑ سکنا پر آمینہ دا لال نہیں چھڑ سکتا. انہیں جسم دے کپڑے اتار لینے رات دے وقت برخنا کر کے گھروں کٹ دیتا ہے. چل دیاں ماں دے دروازے تے پہنچے نہ جا کے دستک دیتی ہے اماں جی چاچا جی نے میں گھروں نکال دیتا ہے. آئے میں صدقے جاواں کی ہویا میرا پتر تے ماں نو کہندے نے اماں جی میں نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. تے ماں بھی مشرکہ سی کہن لگی اگر محمد دا کلمہ پڑھ لیا ہے پھر میرے گھر دے دروازے بھی تیرے واسطے بند نے. کہندے نے اماں جی کوئی کپڑا ہی دے چھڈو میں اپنے جسم نو چھپا لواں کیونکہ میں اس وقت برخنا میرے جسم تے کپڑا کوئی نہیں لباس کوئی نہیں. اڈ دے اس بندے نو کی پتا او جنے نہ کدی نیتی نہ قضا کیتی جنے کدی غسل کر کے نہیں ویکھیا جنے کدی وضو کر کے نہیں ویکھیا جنوں دین اسلام دا پتہ کوئی نہیں اٹھ کے صحابہ دے بارے گلاں کر دے. صحابہ نے جنہاں اپنے تن دے کپڑے بھی دین دی خاطر قربان کر دیتے نے جنہاں اپنے گھر بھی دین دی خاطر قربان کر دیتے نے جنہاں اپنے وطن بھی دین دی خاطر قربان کر دیتے نے جنہاں اپنے بہناں بھرا تے بیوی بچے بھی دین دی خاطر قربان کر دیتے نے. مینوں قاری صاحب حکم فرما رہے سن کتے حکم ادولی نہ اڈے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے ہونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے.
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور حبشی نو ویکھ لو ذرا نیسی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نیسی ڈولیا بال دے انگاریاں تے گھوڑی نیسی بولیا حبشی نو ویکھ لو ذرا نیسی ڈولیا بال دے انگاریاں تے گھوڑی نیسی بولیا کیویں سانو حوصلے پلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور نہ پڑھو نا انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اللہ محبت دا پیار والا جملہ انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور سفران دے وچ جن کندیاں تے چاہے سفران دے وچ جن کندیاں تے چاہے سب پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اج بھی آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی پاک نے السلام دے صحابی نے ایک ٹاٹ لیے اپنے جسم نو چھپائے تے چلتے نبی پاک نے السلام دے کوڑ آئے اپنی ساری داستان سنائی میرے پیغمبر فرماتے نے او پیاریا پہلی گل ہے آج تو بعد تیرا نام عبدالعزا نہیں بلکہ میں محمد نے عبداللہ رکھ دیتا ہے دوسری بات ہے عبداللہ پیاریا اپنا سب کچھ قربان کر کے ایمان بچا کے آگئے تے سب کچھ بچا کر کے آگئے میرے پیغمبر فرماتے نے عبداللہ اور پتا تو کی کرنا ہے میرے گھر دے دروازے دے کوڑ کو رہنا ہے اللہ دی قسمیں سیرت نگاہ لکھ دینے حضرت عبداللہ ذوالبجہ دین میرے پیغمبر دے پوے دے کے بیٹھے رہندے نبی پاک نو آندیاں بھی ویکھیا کر دے تے میرے پیغمبر نو جاندیاں بھی ویکھیا کر دے میں کہنا ماں حضرت عبداللہ دے نصیباں دے کیا کہنے انہاں فجر دے ویلے نبی پاک نو مسجد والا دیاں بھی ویکھے میرے پیغمبر نو جاندے اوے آج 1450 سال گزر گئے نے تسی فیصلہ باد دے اندر بیٹھ کے عشاء دی نماز پڑھ کے وضو کر کے تے اپنی چار پائی تے لیٹن لگیاں دعا کر دے جے ہائے کاش خواب دے اندر ہی نبی پاک دی زیارت ہو جائے ایک واری محبوب دا مکھڑا ویکھن واسطے ترس دیو اللہ کو دعاواں کر دیو اللہ سانو خواب دے اندر بھی اپنے محبوب دی زیارت کرا دے ساڈے نصیباں دے کیا کہنے ہونگے میں انہاں دے مقدراں تو صدقے جاواں اور جنہاں نبی پاک نو روزانہ دی بنیاد تے مسجد وچ آندیاں بھی ویکھے تے مسجد وچوں جاندیاں بھی ویکھے اللہ اکبر اللہ حضرت عبداللہ ذوالبجہ دین رضی اللہ عنہ نبی پاک نے السلام دے دروازے تے آندیاں جاندیاں میرے پیغمبر دیاں زیارتاں کر دے ایک دن نا نبی پاک نے السلام نو کہہ دے محبوب جی میرے واسطے دعا کر دے اللہ منو شہادت دی موت عطا کر دے نبی پاک نے السلام نے دعا کی تھی آپ فرماتے ہیں اللہ میرے عبداللہ دا خون دشمن تے حرام کر دے حضرت عبداللہ پریشان ہو گئے محبوب جی میں تواڈے کولوں شہادت دی دعا کروائی ہے تسی کیویں دی دعا کر دیتی ہے میرے پیغمبر فرماتے ہیں عبداللہ او میدان مقتل وال جائیں گا تینو رستے دے اندر بخار ہو جائے گا اس سے حالت دے اندر تو فوت ہو گیا اللہ تینو شہادت دا مرتبہ عطا کر دے گا ہویا بھی انجے میرے پیغمبر دی پشین کوئی سچ ہوئی اللہ فرماتے ہیں ون نجمی اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی نبی پاک دی
زبان وچوں نکلن والا ایک ایک جملہ حق تے سچ میرے پیغمبر دی زبان چوں نکلیاں ہوئیاں گلاں پوریاں ہوئیاں حضرت عبداللہ ذوالبجادین غزوہ تبوک تو واپس آ رہے نے نبی پاک علیہ السلام دے صحابی نو بخار ہو گیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کر دے رات کھنیری رات بڑا جناب اندھیرا زیادہ تے میں رات دے وقت بیدار ہویا میں نبی پاک بھی نظر نہیں آئے حضرت ابو بکر عمر بھی نظر نہیں آئے میں پریشان ہو گیا وا کتے نبی پاک علیہ السلام تے دشمن نے حملہ تے نہیں کر دیتا میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں آپ دی تلاش کے اندر نکلیا میری نظر پئی نا ایک چھوٹی جی مشعل تھوڑی جی روشنی نظر آئی میں روشنی ول گیا وا چلدے اس روشنی دے قریب گیا میں مندر ویکھیا تقریر میں لمبی چوڑی نہیں کرنا چاہتا 5-7 منٹ دے اندر گل مکانا چاہنا او میرے ویر بڑی توجہ نال گل سن والی فرماندے نے حضرت عبداللہ بن مسعود میں منظر کی ویکھی ہے رحمت کائنات علیہ السلام قبر دے اندر اترے ہوئے نے حضرت عبداللہ تعالی شاہ حضرت ابو بکر عمر نے اٹھائے تے میرے پیغمبر فرما رہے نے ابو بکر عمر اے عبداللہ نو ذرا میرے قریب کرو نا حضرت ابو بکر عمر حضرت عبداللہ ذوالبجادین نو نبی پاک نو پکڑان لگے ذرا جلد بازی کی تھی تے میرے پیغمبر فرماتے نے رفقن بھی اخیکم ابو بکر عمر اپنے بھرا نو بڑے پیار نال مینوں پکڑاؤ او دی وجہ اے انہو کان یحب اللہ ورسولہ انہو کان یحب اللہ ورسولہ میرا عبداللہ اللہ نال بھی پیار کرن والا میرا عبداللہ اللہ دے رسول نال بھی پیار کرن والا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ ذوالبجادین دا لاش اپنے ہاتھوں تے اٹھائے میرے پیغمبر نے قبر دے اندر اتار دیتا ہے انج لٹا دیتا ہے اللہ اکبر جدوں میں منظر ویکھنا تے مینوں قرآن پاک دی آیت یاد آندی ہے اللہ فرماتے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ بما کنتم تعملون اللہ فرماتے ہیں وہ لوگ نے انہاں نوں جدوں موت آندی ہے تے اس حالت دے اندر آندی ہے پکیدہ ہوندے نے اے پاک تے صاف ستھرے ہویا کردے نے اے تیرے انہاں دی زبان وچوں آخری جناب انہاں دی جسم وچوں آخری سانساں نکلدیاں نے ادھروں فرشتے کہندے نے یقولون سلام علیکم ادخلوا الجنہ ادھر اللہ فرماتے ہیں وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن اللہ نے صحابہ نال جنت دے وعدے کیتے اور گل سن والی نبی پاک نے حضرت عبداللہ نو قبر دے اندر لٹا دیتا تے میرے پیغمبر نے ہاتھ چک لے آپ فرماتے ہیں اللہ ہم سید راضین فرزان اللہ آج دی شام تک میں اپنے عبداللہ تیرا دی سان کائنات دے عمال کا تم ہی اپنے عبداللہ تیرا دی ہو جا میرے پیغمبر فرما رہے نے میں عبداللہ تیرا دی اللہ تم ہی عبداللہ تیرا دی ہو جا نبی پاک دے صحابی فرماندے نے میرے پیغمبر نے دعا کی تھی نا حضرت ابو بکر فرماندے نے آئے کاش ایک قبر میری گندی اس قبر کے اندر میں لیٹیا گندا جڑیاں دعاواں اللہ دے نبی نے حضرت عبداللہ واسطے کی دیاں نے دعاواں میرے واسطے کی دیاں جاندیاں اے لوگ نے جنہاں دے بارے اللہ دا وعدہ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن
जन्नत दे वादे, फिर क्यों ना सहाबा दी अजमत दा तराना पढ़ा। मैं नौकर पाक सहाबा दा, मेरी जिंद ते जान सहाबा है। जेड़े जेड़े सहाबा दे नौकर बैठे हो को सुभान अल्लाह। मैं नौकर पाक सहाबा दा, मेरी जिंद 2025 मॉडल नवे नवे जुमले। मैं नौकर पाक सहाबा दा, मेरी जिंद ते जान सहाबा है, मेरी जिंद ते जान सहाबा है। जिन्ना तन मन दीन तो वारे ने, ओ पाक जिशान सहाबा है, ओ पाक जिशान सहाबा है। रब आप जिन्ना ते राजी, तेरी क्यों कर शिकवा बाजी है। रब आप जिन्ना ते राजी, तेरी क्यों कर शिकवा बाजी है। कुरान जिन्ना दा काजी है, कुरान जिन्ना दा काजी है। ओ आली शान सहाबा गिर, ओ आली शान सहाबा गिर। जरा गूंज पाओ ना, मैं नौकर पाक सहाबा दा, मेरी जिंद ते जान सहाबा गिर। बोलो बोलो ही मत करो। मैं नौकर पाक सहाबा दा। मैं ना महीना को पहले शोरकोट दे इलाके दे अंदर तकरीर करन गया ते अल्लाह दी कसम एवें को 3-4 साल दा बच्चा होना है ते ओ जुमले मेरे पढ़े हुए जुमले पढ़े असी सहाबा दे बारे ते मैं पीछे बैठा खुश हो रहा सा और कह रहा सा अल्लाह सोहणिया गवाह जा साडियां नस्लां भी सहाबा दे तराने पढ़न वास्ते तैयार हो गईयां ने। कहो अल्हम्दुलिल्लाह। और साढ़े जमदे बच्चे 3-4 साल दे बच्चे भी सहाबा दी अजमत दे तराने पढ़ रहे ने और इंशाअल्लाह असी अपनी औलादां नूं ए कोई पैगाम देने आ जीना जीना सहाबा दी इज्जत दा दिफा करदे आ जीना ते मरना ते इंशाअल्लाह सहाबा दी नौकरी दे अंदर मरना है। को इंशाअल्लाह मैं नौकर पाक सहा गूंज पा दो एक बारी तुहाडी मस्जिद तूबा दा पैगाम जाना चाहिए पूरी दुनिया ते 5-7 कैमरे लगे ने तुहाडा पैगाम सारी दुनिया ते जाना जे जिन्ने बैठे हो पता लगे सहाबा दे नौकर बैठे ने। मैं नौकर पा सजा चौके किते कौन दे ठंड पै जाए। मैं नौकर पाक मैं ओ तुहाडे हत्थां दे झंडे कोई नहीं कोई गल नहीं अपनी बावां नूं झंडे बना लो। मैं नौकर पाक मैं नौकर पाक सहाबा दा मेरी जिंद ते जान सहाबा गिन। ओ खदायत दे यार सितारे गिन ताइयों लगदे सानू प्यारे हैं। ओ हदायत दे यार सितारे गिर ताइयों लगदे सानू प्यारे गिर। जिन्ना तन मन साई तो वारे गिर ओ आली शान सहाबा गिर ओ आली शान सहाबा। कुर्बान है साडद यारा तो उन 14-15 तो असी सिर्फ सहाबा नूं नहीं मनदे अखले बैत नूं भी मनने आ। सहाबा साडी जान ने अखले बैत साडा ईमान ने। अल्लाह अल्लाह कुर्बान गए साडी यारा तो उन 14-15 तो 1,44,000 तो 1,44,000 तो
محسن دی شان صحابہ گن محسن دی شان صحابہ گن ذرا گونج پاؤ میں نوکر پا جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا جڑا رات دی عمر دا منکر گئے او بشر دے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں وقت سچ زمین تے نہیں آیا ایتے او صدیق اکبر گئے لوگا جدی مغر تے احمد چڑھے ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا رو دی غشریو خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا ساجد حقدار کا جنت دا و جنہیں لڑ صدیق دا پڑھیا رتبے صدیق دے بیان کرانگے بس آخری جملے باقی تقریر ادھار سے رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گران کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گران کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے حیدر تو جند قربان آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے گلی گلیے کوئی اعلان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے حیدر تو جند قربان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے حیدر تسی کہو گے حضرت جدوں دی تقریر کر رہے ہو صحابہ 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 کر رہے ہو گل کی ہو دی وجہ کیا ہے میں کہا کلمہ قرآن جڑے ساڑھے تے پچھا گئے عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے اے کلمہ قرآن جڑے ساڑھے تے پچھا گئے عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے حیدر تو جند قربان کرانگے قال اللہ تعالی ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن رب تعالیٰ دے صحابہ نال وعدے نے کا دے جنت دے کا دے ساڑھا ایمان صحابہ سارے مومن نے تے سارے جنتی نے ایک باری آخری نعرہ مرنا لاؤ پھر دعا کریے ہر صحابی نبی نا سارے بولو ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی جنتی جنتی اللہ صحابہ دی سچی محبت نصیب فرمائے ٹھیک ہو اللہ تعالیٰ آج دی اس بزم نو ساڑھے سارے واسطے برکت دا باعث بڑھائے رحمت دا باعث بڑھائے جن احباب نے تعاون کیتا اللہ انہوں نے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے اس مسجد نو اللہ رہنی دنیا تک آباد فرمائے ساڑھے پیارے بھائی امین انصاری صاحب مدن پورے تو عامر انصاری صاحب مدن پورے تو تشریف لے کے آئے اللہ انہوں نے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے مڑ کے ادھر ویندے ہو مدن پورے دا نام سن کے پریشان ہو گئے ہو اللہ تعالیٰ نے سلامت رکھے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے تو انہوں بھی اللہ برکتاں نال نوازے دعا کریں اچھا ٹھیک ہو گیا السلام علیکم ورحمۃ اللہ
جتنے ساتھی تشریف فرما ہیں ابھی آپ بیٹھے رہیں، آپ ساتھی جو ہیں ادھر سے شروع کریں گے بھائی ندیم، آپ کے لیے انشاءاللہ میں دعا کروا دوں گا، تمام ساتھی خلوص دل سے دعا کریں، اسی دوران انشاءاللہ آپ کی ضیافت آپ کے سامنے رکھ دی جائے گی، جیسے چائے آپ کو پیش کی گئی ہے، تو کوئی بھی ساتھی کسی بھی قسم کی بدمزگی نہ کرے انشاءاللہ۔ اللہ نے بہت ہی کامیاب پروگرام کروا دیا تھا، اگرچہ ایک دو بہت ہی ناسمجھ آنے والے واقعات پیش آئے ہیں، بہرحال اللہ ہدایت عطا فرمائے۔ تو تمام ساتھی تشریف رکھیں، میں نے دعا کروانی ہے، دعا کے دوران ہی آپ سب کے ساتھیوں کے سامنے ان کا جو پارسل رکھ دیں گے، جو بیٹھے گا ساتھی اسی کو دیجیے گا۔ یا رب